بیان کرتا جاواں چند منٹاں دے اندر میرے محترم بھائیو اپنی حمد نو کمپلیٹ کراں گا جنوں جملہ اچھا لگے سبحان اللہ ضرور کیا جے میں کیوں نہ کہندا جاواں چھڈ کے جہان سارا سونے اللہ نال لایا جی کہہ رہے ہو اپنی حمد بیان کرنا پیا چھڈ کے جہان سارا سونے اللہ نال لایا سو رب دلاج رکھ لئی سو رب دلاج رکھ لئی ہر تھان تے میرے سایہ سو رب دلاج رکھ لئی ہر تھان تے میرے سایہ چھٹ کے جہان سارا سونے اللہ نال لایا اور کیوں کھپ دیو طبیبو میں مریض مصطفیٰ اور کیوں کھپ دیو طبیبو میں مریض مصطفیٰ سنتا نبی دیاں نے سنتا نبی دیاں نے حدیثاں نبی دیاں نے سنتا نبی دیاں نے حدیثاں نبی دیاں نے بس میری دوایا چھڈ کے جہان سارا سن اللہ نال لایا اور ہے پیار مصطفیٰ دا اہل حدیث دا کیتا ہے پیار مصطفیٰ دا سرمایہ زندگی دا ہے پیار مصطفیٰ دا سرمایہ زندگی دا کی کرنا دولتانو کی کرنا دولتانو کی کرنیا کمایا چھٹ کے جہان سارا سونے اللہ نال لایا چنگیاں دا تے ہر کوئی بندا اللہ چنگیاں دا تے ہر کوئی بندا تے مندیاں دا تو والی ایک نام تیرے دا وسیلہ اللہ ایک نام تیرے دا وسیلہ مولا تے ساڈی جولی عملاں تو خالی ساڈی جولی عملاں تو خالی چھڈ کے جہان سارا